گال ہے بہرحال قبلہ جہاں جدہ نگر چرے دے بکریاں چراون واسطے جناب والا آدھے اپنی خون دے اندر مکانے اپنے پیار دے محبت دے اندر مکانے میں کئی ملے آوازہ کھاوا جو آدھے روک یادے اے میرے کلو گزر کے مرگن والی ہوائے اور میرے کلو تھی کے ویدی پئیے جدہ یار کے درد پہنچے میرا سنیا دے میرا پیغام دے وہ میرا پیغام ہے رو رو کہیو سنیا دے بہا میں اویس دا حال سناوی چاہا جدہ گزرے سید دے سکنو آتی ہر کوئی نفرت نال دے دے موہ پھیر میں دل میں دے وے سکنو ایک چکر بھی تھا دوچہ اٹھڑی ماں اک جیو لگے پردیس کنو تو مچ مدینے خوش وسدائے نیوی کچھ دا حال اویس کنو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جان مصطفیٰ۔ محبت دا اجرا رنگ ملے حضور نے جناب والا محبت دا صلہ کیا دیتا ہے ایک وہ وقت ہوئی ہے میرے پاک نبی دے صحابہ موجود ہیں حضور نے اپنا چپا مبارک اپنا قمید مبارک حضرت عمر صحیح کو دیتے نال مولا علی بات ہوئی ہے اکو حضور پیاری جان کر نبی صحیح کو کہا اے میرے غلام ایسے ہیں جنہاں دے نال میرے اویس کی ملاقات تھی بڑی ہے حضور نے اپنا چپا مبارک دیتا ہے فرمایا اے میرے غلاموں یہ چپا مبارک سگچا کی وجہ ہے جب سگئے جناب والا یار مل سی جنہ نام اویس نے عامر یمنیوں سی وہ سارے نال دادا پیار کرے دے اسا ہونے نال دادا پیار کرے دے جنہ مل پوے سانے پر کوئی تو فاٹوائے جا کہ سونے نبی سے سلام دے دیا حضور فرمے دیا میری گناہگار امت دی بخشش واسطے رب کو دعا چاہ رہے ان جب حضور نے جبہ مبارک دیتا ہے حضرت عمر صحیحی حضرت اویس پاک کو نہیں لکھا حضرت علی صحیحی نہیں لکھا تے زہری اکھاں دے نال نبی صحیحی نہیں لکھا جو ملاقات تو نہیں تھی زہری اکھاں دے نال حضور نے بھی نہیں لکھا لیکن صحابہ کا اعتقاد دیکھو یقین دیکھو جدہ میرے نبی سرکار نے جبہ مبارک لکھتا ہے تے دوئے غلامی میں ہاتھ جوڑ کے آدھر کریمہ یہ جبہ تے عنایت فرما دیتے ہیں اساں کریں اویس پاک کو لکھا تا کہنی سے سونا کوئی نشانی تدے ہوا اساں بنیو جو صحیح کیڑے رنگ نال اساں تلاش کر میرے پاک نبی دے غلاموں حضور نے جبہ مبارک دیتے سرکار نے جناب والا کیا فرمایا اپنے غلاموں کو میرے پاک نبی دے غلاموں فرمایا جنہ سادے یار دے قریب ونو لیکن آئے حق دوتے کو سفید دا نشان ہو سی یا نشانی وے سادے غلام نے وقت گزر کر آئے گے کتابوں دے وچھائے میدان عرفات حجاز مقدس کی سرزمین حضرت اویس بن عامر یمنی اویس کرنی لجپال دی ملاقات حضرت عمر سید مولا علی جنال جو تھئیے دوے جناب والا حسنیاں موجود ملاقات جو ہوئیے مٹھے مٹھے بول بولی دے پین مٹھے مٹھے کلام فرمی دے پین حضرت اویس کرنی کو جبہ پیش کیتے نے نبی سیدہ پیغام دیتے نے حضرت اویس پاک دوئے غلامہ بندے کے آپ نے پوچھنا کی تیاروں ایک سوال کرنا چاہنا ادھر جواب کا ہوا حضرت اویس کرنی لجپال پوچھنا کریں دن ایک سو نبی سید قرب جرا دے اللہ ایک سو سنے لجپال دے جسم میں چچے وال کتنا ہے عمر
عمر سی علی کو لٹھے علی سی عمر کو لٹھے ایک جیاں سوال ہے حضور دے غلام حضرت ہوئے اس بات مسکرا کے فرمے دن جی کہ تسا نبی سی دے قرب چران دے وے لیکن اسا بھی ایویں عام نہیں اسا چڈن بھی یار دے چلوے ڈٹھن اسا دل دی اکھی دے نال ڈٹھن اسا دل دی اکھی دے نال ڈٹھن حضور دے غلاموں خالی دعوے کرن نال گال نہیں بندی خالی اعلان کرن نال گال نہیں بندی اگر سچے دل نال نبی سید پاک ذات دے نال پیار کرے سے ول خدا دی عزت دی قسم دنیا کو بعد چوے سے اللہ تے نبی دا دیدار بھی نصیب تھی سیا جدا قبر وچ وے سے نبی سید سفارش بھی نصیب تھی پوشیا جنہ ماواں دا ادب کیتے جنہ ماواں دا پیار کیتے جنہ ماواں دی عزت کیتی ہے کوئی باہو سلطان لجپال بنے کوئی بابا فرید الدین گنج شکر بنے کوئی جناب والا حضرت پیر مہر علی شاہ بنے کوئی کہ شاہ کا مالک بل ماما بھی کوئی عام نہیں اتنا شان کے مقام والی ماما اتنا عزت رتبے والی ماما یہ کہتا قرآن پڑھ کے کھیر کھلاور والی ہے کل پتر بھی لالی اجمیری لجپالا یہ کہتا قرآن پڑھ کے کھیر کھلاور والی ہے ول پتر بھی پیر مہر علی شاہ لجپال یہ کہتا قرآن پڑھ کے کھیر کھلاور والی ہے ول پتر بھی پیر سواگ لجپال یہ کہتا قرآن پڑھ کے کھیر کھلاور والی ہے ول پتر جناب والا پیر سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ لجپال کہ کہتا لوری قرآن بھی دیتی ہے نیدے دنوں میں پتر قرآن پڑھ کے دسائے اما دیکھ کنوں جب لورا دیور کو سلام ہے حسین نیدے دنوں میں قرآن پڑھ کے دسائے جو دیکھ کنوں قرآن حسین دے نالے حسین قرآن دے نالے وقت قریب تھی نا میں منت اللہ دے آخر دوتے 8 منٹ تو لگیا پاکا دا ذکر تھی وجہ نبی سیدی آل دا ذکر خیر تھی وجہ حضور دے غلاموں اللہ راضی میں بڑی محبت دے نال بیٹھے سن دے ہو بڑی محبت دی کیا بات ہے میں عرض کیا کرے نا سونے حسین پاک دا ذکر سنن والے ہو خدا را میں ہاتھ جوڑ کے اپیل کرے نا خالی حسین دے نعرے لاون نال گال نہیں بندی خالی مولا حسین دے نعرے جھنڈے چاون نال گال نہیں بندی خالی حسین پاک دا نوکر سجواون نال گال نہیں بندی میں دعوے نال آتا کہ کر تم نعرے لاوے حسین دے نعرے کردار ہووی یزید والا مولا حسین متھے نہ مولا حسین متھے نہ لے سا آکھ جناب والا شرابہ پیونا اے یزیدی کردار ہے سود کھاونا اے یزیدی کردار ہے کئی دے حق تے جا کے مارنا اے یزیدی کردار ہے استدامہ بار کرنا اے یزیدی کردار ہے حسینی کردار ہے جو اللہ کا قرآن تیرے پلے ہوئے پانچ وقت کی نماز تیرے پلے ہوئے مسلمان بھی بین دی عزت دی رکھوالی تیرے پلے ہوئے مسلمان دی جناب والا حق نہ کر پہنچاونا تیرے پلے ہوئے تیرے سب کچھ کر کے دنیا ہوئے سے وال اپنے بچر کا انداز دیکھی اپنے جنا دے زندگیت دی کیفیت دی حالت دیکھ لی آخر تسا بھی تفوت کے دے ویندے ہو جنازے پڑھتے رہے یہ جدا بڑا امیر کبیر یہ دنیا تو ٹور ونجے حضرت صاحب ذرا جنازہ پڑھ کے آخر دا منہ دے دے ہے نا اے جڑی منہ دی ٹکری نہیں ہوندی یہ دسے نہیں ہوندی ہے جو کیا کچھ کر کے ویندا پے یہ ہے نا ایسے ایسے لوگ ڈٹھن جڑے 2 سال 3 سال 4 سال کٹھے دے شودے پیران جسم دا خون تک سوکھ ویندے لیکن جڑے ویلے دنیا تو ویندے چہرے بکتے پے ہوندے یہ کیا وجہ ہوندی ہے اللہ پاک دنیا تے ہی دکھا دیندے جو بندہ دنیا تے کیا گول کھلا کے ایسے ایسے لوگ ساری جوہر تسبیح دے کڑکار ساری جوہر صلی تے مسیتاں تے متھے تے محراب پے گئے لیکن حالت کیا ہے اندروں کچھ تے باہروں ہولے سر ہلا ہو جا خیر ہے
وہ سارے وچ بیماری ہیں کہنا اللہ محفوظ رکھے باقی میں تھوڑا جہا سر ہلاؤ چاہتا اندروں کچھ تے باہروں کچھ تو میرے پاک نبی دے غلاموں کی کیفیت ہے زندگی نہ گزارو جی میں اندر دی کیفیت ہے اوے ہی اپنی ظاہری اور باطنی کیفیت کو بڑھا تاکہ اساں اللہ رسول دی پاک ذات دے متھے لگنے دنیا دے اوتے اساں ظاہری طور تے لوگاں دے سامنے مومن بن ویسوں لیکن اندر دی کیفیت تو رب جان دے نا اندر دی کیفیت تو رب جان دینا لیکن یاد رکھو میرے پاک نبی دے غلاموں آج اساں دا پتہ نہیں کیا کچھ میں چند ٹکیاں دی خاطر یا چند گز چند فٹ زمیناں دے پیچھے اساں تا لوگاں دے خون واہی کھڑے ہیں رشتے دی پہچان تے قدر بھی بھول گئی ہے لیکن میرا پیر حسین جڑا جنتی جوان دا سردار ہے جرا جنتی جوانے کا سردار ہے وہاں کیا خیال ہے اگر مولا حسین پاک دریائے فرات کو حکم دے منا جو میرے قدمہ دے وچ واہے کیا خیال ہے اگر حکم دے منا دریا نہ مادا پیا ہویا حسین دے قدمہ لیکن کیوں نہیں حکم دیتا ہی وجہ تو حکم نہیں دیتا جو میں حسین پاک آج بغیر پانی دے بغیر جناب والا ان سہولیات دے میں وقت گزار کے نانے دی امت کو میں پیغام دیتی میں نا خدا را دنیا نال پیار نہ کرے جدن بھی پیار کرو اللہ دی پاک ذات نال پیار کرے یا میرے مٹھے مصطفیٰ کریم دی پاک ذات نال پیار کرے حضور علیہ السلام دے غلاموں کل میں حسین پاک دے ذکر بھی پیا کرے نا کون حسین لجپال بھئی غلام عباس سے وجہ سادہ ہک تر وجہ جوان نکھڑے مگلا پیوں ہوئے ابے کو میت دے نیڑے نیاون دے دے متا ہاں کو چلاوے صدمہ نہ جھل سکے جگر پھٹ وجیس متا دل داتے پھی وجیس متا جناب ہاں کو چلاوے میت کو موڑا نہیں دے من دے دے کندہ نہیں دے من دے دے یہ تو ساری حالت ہے کیونکہ دنیا میں دستور ہے دنیا میں طریقہ کار کیا ہے جو فطرت دا لوگوں میں کی میں مولا حسین کا سفر بیان کرا آج سجا ہک تر وجے اپا کئی جو حرام پتر دے خالی بستر کو دیکھ کے رون دے اپا پتر دے کپڑے چاچا کے دیکھ کے رون دیے پیرا دے بچ کے چاچا کے دیکھ کے رون دے کدا عید دنیا میں پھیری پھرا میں جب جاؤں عیدہ یاد کر کے رون اللہ کرے کئی دے عیدہ دیوان والے پھرا نہ بکھڑا اللہ کرے کئی دے دکھ درد والے پھرا نہ بکھڑا حضور دے غلاموں جدا عید دنیا میں والے سجن دیا یاداں آ جا لیکن میں جڑا نتیجہ دے